بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. تشریف لے آندے نے حضرت مولانا عدیل امن گرجاخی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. الذین یجتنبون الکبائر الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم إن ربك واسع المغفرة هو أعلم بكم إذ أنشأكم من الأرض وَإِذْ أَنْتُمْ أَجِنَّةٌ فِي بُطُونِ أُمَّهَاتِكُمْ فَلَا تُزَكُّوا أَنفُسَكُمْ هُوَ أَعْلَمُ بِمَنِ اتَّقَى. سامعین محترم،
اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، قرآن مجید دی ایک آیہ مبارکہ میں تواڈی خدمت دے اندر تلاوت کی تھی، جو کہ اللہ ذوالجلال والاکرام دے مقدس کلام دا 28واں پارہ ہے، اور اس پارے دی سورت النجم دے وچوں ایک آیہ مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی۔ اس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنی ایک خاص رحمت دا ذکر فرمایا ہے، اور رحمت وے اللہ فرماندے نے او لوگ جیڑے کبیرہ گناہاں تو بچ جان، او لوگ جیڑے کبیرہ گناہاں تو اجتناب کر لین اور بچ جان، محفوظ ہو جان۔ فرمایا اِلَّا اللَّمَمْ، انہاں دے چھوٹے گناہ میں اپنی رحمت دے نال انجی معاف فرما دیاں گا۔ گناہ دیاں دو قسمہ نے، ایک گناہ کبیرہ نے، ایک گناہ صغیرہ نے۔ گناہ کبیرہ انہاں گناہاں نو کیا جاندہ ہے کہ جنہ گناہاں دے اوپر اللہ نے قرآن دے اندر یا او دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی حدیث دے اندر کوئی وعید بیان فرمائیے، کوئی سزا مقرر فرمائیے، انہاں گناہاں نو کبیرہ گناہ کیا جاندہ ہے۔ اللہ فرماندے نے اگر انہاں گناہاں تو تسی بچ جاؤ تے جیڑے چھوٹے موٹے گناہ نے نا، صغیرہ گناہ، جنہ گناہاں تے شریعت نے کوئی حد مقرر نہیں کی تھی، جنہ گناہاں تے شریعت نے کوئی سزا دنیا دے اندر بیان نہیں کی تھی، فرمایا ایسے گناہ میں اپنی رحمت نل انجی معاف فرما دیاں گا۔ یہ اللہ دی کڈی بڑی رحمت ہے کہ اگر بندہ گناہ کبیرہ کیڑے نے، میں تو انہوں معاشرے دے اندر چند ایک گناہاں دا تذکرہ کر کے دسنا چاہنا۔ چوری دی ایک سزا مقرر ہے، ہاتھ کٹیا جائے گا، یہ گناہ کبیرہ ہے۔ ڈاکے دی ایک سزا مقرر ہے، یہ بھی گناہ کبیرہ ہے۔ قتل دی ایک سزا مقرر ہے، یہ بھی گناہ کبیرہ ہے۔ زنا دی ایک سزا مقرر ہے، یہ بھی گناہ کبیرہ ہے۔ اسی طرح اور بھی کئی ایسے گناہ نے جنہ دی وعید آخرت دے عذاب جہنم دی صورت رب نے بیان فرمائی۔ چغلی کرنا، غیبت کرنا، کسے تے تہمت لگانا، کسے دی پگڑی اچھالنا، کسے نو ذلیل و رسوا کرنا، یہ سارے گناہ، کسے دا حق مارنا، کسے دا مال دھوکے نال کھا جانا، کسے نال فراڈ کرنا، یہ سارے کبیرہ گناہ نے۔ اینا دی وعید اور اینا دیاں سزاواں دنیا تے آخرت دے اندر میرے رب نے بیان فرما دیتیاں نے۔ اس تو علاوہ جڑے کوئی چھوٹے موٹے گناہ انسانہ کو لو سرزد ہو جاندے نے، انہاں
गुनाहां दे मुतल्लक रब कहंदा मैं अपनी रहमत दे नाल मुआफ कर दियांगा जे कबीरा गुनाहां कोलों बचे रहोगे। और ये सगीरा गुनाह पता जे किवें माफ हुंदे ने? आओ जरा समात फरमाओ, बड़ा ही आसान नुस्खा ए सगीरा गुनाहां दी मुआफी दा मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद, गज के कहो जरा सल्लल्लाहु अलैहि उते बो नहीं तुहाडी में हाँ जी, दरूद गज वज के पढ़ना है। जेड़ा मेरे पैगंबर दा नाम सुन के दरूद नहीं पढ़ता लानती हो जाता है। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे लिए नहीं पढ़ना, किदे वास्ते पढ़ना है? अल्लाह दी रजा वास्ते। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, आप फरमांदे ने एक बंदा जिदों नमाज वास्ते वुजू करदा है ते बिस्मिल्लाह पढ़ के वुजू शुरू कर देंदा है, अपने हत्थां ते पानी पा के हत्थां नू साफ करदा है, धोंदा है। नबी अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह दे हत्थां दे सगीरा गुनाह सारे मुआफ फरमा देंदे ने। फिर हाथ पानी लैके ना चुल्लू दे अंदर ते अपने मुंह ते नक विच पानी पांदा है, मुंह च पानी पा के कुली करदा है। अल्लाह दे मुंह दियां जुबान दियां छोटियां छोटियां गलतियां अपनी रहमत दे नाल कुली करन नाल मुआफ कर देंदे ने। अपने नक च पानी पा के नक साफ करदा है, अल्लाह एदे नक दे सगीरा गुनाह भी मुआफ फरमा देंदे ने। फिर दोवां हत्थां नू जोड़ के पानी लैके ना अपने चेहरे ते पा लैंदा है, 3 दफा अपने चेहरे नू धोंदा है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह एदियां अखां दे अंदर छुपे हुए सगीरा गुनाह भी मुआफ फरमा देंदे ने। फिर पानी लैके सज्जा बाजू धोंदा है, फिर खब्बा बाजू धोंदा है। फरमाया अल्लाह दे बाजुआं दे सगीरा गुनाह भी मुआफ फरमा देंदे ने। फिर हाथ गिले करके ना अपने सिर दा ते कन्ना दा मसा करदा है, अल्लाह दे कन्ना दे सगीरा गुनाह भी मुआफ फरमा देंदे ने। फिर उदू बाद अपने पैर धोंदा है, सज्जा पैर धोंदा है, खब्बा पैर धोंदा है। फरमाया अल्लाह दे पैरां दे सगीरा गुनाह भी मुआफ फरमा देंदे ने। ए वुजू करदा है, हत्थां दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदे चेहरे दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदी जुबान दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदे नक दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदे बाजुआं दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदे कन्ना दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। एदे पैरां दे सगीरा गुनाह भी मुआफ हो जांदे ने। ते वुजू करके ना एदे गुनाह सारे साफ हो गए ने। हुण वुजू करके एक कलमा पढ़दा है, अशहदु अल्ला इलाहा, आउंदा जे पढ़ो सारे, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। जिदों एक कलमा वुजू करके पढ़दे ना आसमान तो आवाज आ जाती है, ए मेरे बंदिया तू वुजू सुन्नत दे मुताबिक कीता है, मैं तेरे सगीरा गुनाह मुआफ फरमा दिते ने। हुण तू ए वुजू करके सुन्नत दे मुताबिक कलमा भी पढ़ लिया ते आना मेरी जन्नत दे 8 ही दरवाजे खुले नहीं, जिदे चो जी कर दे जन्नत च दाखिल हो जा। क्यों जी, देखो ना रब ने सगीरा गुनाह भी माफ कर दिते ने, जन्नत के दरवाजे भी मेरे रब ने खोल दिते ने। इसे तरह और भी कई तरीके ने अपने सगीरा गुनाह मुआफ करवान दे। एक और हदीस मैनू याद आ गई, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, आप फरमांदे ने मेरे सहाबा मैनू दसो एक बंदे दे
گھر دے دروازے اگوں نہر گزردی ہوئے تے اس نہر دے اندر 5 وقت او بندہ غسل کرے 5 وقت اس نہر دے اندر نہائے 5 وقت اس نہر دے اندر اپنے جسم نو تووے تے ہاتھ مینوں دسو حال یبقا من درنے ہی شیئن کیا او دے جسم تے کوئی میل کچیل باقی رہ جائے گی؟ صحابہ آندے نے نہیں اللہ دے پیغمبر جیڑا نہر دے اندر تے نہر بھی کر دے بوئے اگوں لنگ دیئے فرمایا جیڑا نہر دے اندر 5 وقت اے جناب غسل کر دے تے بوئے نکل دے تے غسل کر کے پھر گھر وڑ جاندے اے دا مطلب ہے کہ دوبارہ مٹی کٹا بھی ہو دیتے نہیں پیندا تے پھر نکل دے پھر غسل کر کے اندر وڑ جاندے پھر نکل دے پھر غسل کر کے اندر وڑ جاندے نبی علیہ السلام فرماندے نے دسو کیا او دے جسم دے اوپر کوئی میل کچیل باقی رہ جائے گی؟ صحابہ آندے نے نہیں اللہ دے نبی او دے جسم دے تے کوئی میل کچیل نہیں رہے گی فرمایا اے مثال ہے اللہ دے نبی کا دی فرمایا اے مثال ہے 5 نمازاں دی جیڑا بندہ فجر دی نماز پڑھ کے جاندہ ہے پھر ظہر دی نماز پڑھن واسطے ہوندہ ہے اللہ ظہر دی نماز دی برکت نل فجر تو لے کے ظہر دے درمیانے وقت دے اندر جننے بھی یہ دیکھو نو صغیرہ گناہ ہوئے نے رب سارے معاف فرما دیندہ ہے زور دی نماز پڑھ کے چلا جاندہ ہے اثر پڑھن واسطے آ جاندہ ہے اللہ زور تے اثر دے درمیان جننے بھی صغیرہ گناہ اے دے کونو ہندے نے اللہ اثر دی برکت نل سارے معاف فرما دیندے نے اثر پڑھ کے جاندہ ہے مغرب پڑھن آ جاندہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے رب مغرب دی نماز دی برکت نل اے دے اثر تے مغرب دے درمیان سارے صغیرہ گناہ معاف کر دیندے نے تے مغرب پڑھ کے جاندہ ہے عشاء پڑھن آ جاندہ ہے فرمایا مغرب تے عشاء دے درمیان جڑے اے دے کولو صغیرہ گناہ ہوندے نے اللہ سارے عشاء دی نماز دی برکت نال معاف فرما دیندے نے اور ایک حدیث وچ انج وی ہوندا ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا راتی عشاء دی نماز پڑھ کے تے فضول کماں دے اندر وقت برباد نہیں کردا فضول کماں دے اندر ویلا ضائع نہیں کردا فضول کم اج کل دے معاشرے دے اندر کیڑے کیڑے نے آج جاگے تے ٹی وی ویکھن لگ پینا تے ڈرامے تے فلماں ویکھن لگ پینا تے جناب سوشل میڈیا تے مصروف ہو جانا کوئی فیس بک کھول کے بیٹھ جاندہ ہے کوئی یوٹیوب چلا کے بیٹھ جاندہ ہے کوئی گیماں کھیلن لگ پیندہ ہے کوئی کسے کم لگ پیندہ ہے کوئی کسے کم لگ پیندہ ہے اے فضول حرکتہ نہیں کرتا فضول کمہ جو وقت ضائع نہیں کرتا مغرب دی نماز پڑھ عشاء دی نماز پڑھ کے اے جا کے سو جاندہ ہے تے سویرے اٹھ کے فجر دی نماز با جماعت ادا کر لیندہ ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ساری رات ستا رہے ہے پر انہیں عشاء بھی با جماعت پڑھی ہے انہیں فجر بھی با جماعت پڑھ لی ہے عرشاں والا رب ساری رات ستے نو ساری رات دیکھ کے آمدہ ثواب عطا فرما دیندے آج رب دی رحمت رب نے کیا کیا اس مقام تے فرمایا الذین یجتنبون کبائر الاسم والفواحش الا اللمم ان ربک واسع المغفرہ فرمایا جڑے لوگ کبیرہ گناہاں تو بچ جاندے نے چھوٹے اسی اپنی رحمت نال معاف کر دینے ہاں کیونکہ تیرا رب بڑی وسیع مغفرت والا ہے تیرا رب بڑا ہی زیادہ بخشن والا ہے تیرا رب بڑا ہی زیادہ مہربان ہے آؤ مینوں ایک آیت قرآن دی یاد آ گئی ہے تے میں ایک حدیث دی روشنی دے اندر اس آیت دی تفسیر تو انہوں سنانا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد گج کے کہو ذرا صلی اللہ ہو اگے میرے وال ویکھو پچھوں لوکاں نو آن دیو تسی دھیان میرے وال رکھو میں جڑی گل تانوں سنانا چاہنا اینو ذرا غور نال اپنے دل و دماغ دے اندر جگہ دیو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آ گئے آ کے اندر محبوب جی میرے کولوں ایک غلطی ہو گئی ہے اللہ دے نبی میں ایک گناہ کر بیٹھا ہاں تے میں تواڈے کول اس واسطے آیا
اس گناہ دی جو سزا بندی ہے او سزا مینوں دے دیو تاکہ دنیا چی میرا کھاتا صاف ہو جائے, تاکہ دنیا دے اندر ہی میرا معاملہ صاف ہو جائے. کل قیامت نو رب دے سامنے جدوں میں پیش ہونا ہے, اللہ دے سامنے مینوں شرمندگی نہ اٹھانی پوے, رب دے سامنے مینوں شرمندہ نہ ہونا پوے. سونیا مینوں دنیا دے اندر ہی سزا دے دیو میرے جرم دی, میرے گناہ دی, تاکہ کل قیامت نو میں اللہ دے سامنے سرخرو ہو سکاں. تے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس صحابی دی گل سنی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے دھیان اپنا نیواں کر دیتا ہے تے اے صحابی انتظار دے اندر بیٹھ جاندا ہے. ہورے ہونے اللہ دے پیغمبر میرے متعلق کچھ حکم دین گے, ہورے ہونے اللہ دے نبی میرے بارے کوئی آرڈر فرمان گے. تھوڑی دیر گزر دیے اتنو نماز دا ٹائم ہو جاندا ہے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اذان آکھی ہے, حضرت بلال نے اذان کہہ دیتی ہے, نماز دیاں تیاریاں ہون لگ پئیاں نے تے میرے پیغمبر علیہ السلام مصلی امامت کھڑے ہو جاندے نے, صحابہ میرے نبی علیہ السلام دے پیچھے کھڑے ہو جاندے نے. میرے پیغمبر نے نماز پڑھائی ہے, زور دیاں عصر دی نماز ہے, 4 رکعتاں میرے پیغمبر علیہ السلام نے پڑھائیاں نے تے سلام پھیر کے میرے پیغمبر صحابہ وال منہ کر کے بہ جاندے نے تے آپ فرماندے نے این سائل, او بھائی او جڑا بندہ کہندا سی بھی مینوں پاک کرو, مینوں گناہ تو صاف کرو, مینوں سزا دے دیو, او بندہ کتھے وے؟ او فٹافٹ اٹھ کے کھڑا ہو جاندا ہے تے اٹھ کے آندا ہے آنا یا رسول اللہ, اللہ دے رسول میں ایتھے موجود ہاں. ہن ایتھے ایک پوائنٹ نوٹ کرن والا ہے, ایک نقطہ نوٹ کرن والا ہے. حضرات میرے نبی دے صحابہ او لوگ نے جنہاں دے دل دے اندر آخرت دا اتنا کو ڈارے, رب دے عذاباں دا اتنا کو خوف ہے کہ اگر انہاں کولوں کوئی گناہ ہو جاندا ہے, اگر کوئی غلطی ہو جاندی ہے تے اللہ دے نبی نو آ کے آندے نے سونیا سانو دنیا چی گناہ تو پاک کر دیو, اللہ دے نبی دنیا دی سانو ایدی سزا دے دیو تاکہ کل قیامت والے دن جہنم دے عذاب تو اسی بچ جائیے. اللہ کولو دعا کرو اللہ مینوں تانوں بھی اپنے گناہاں دی وجہ تو اپنی آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے. کیوں جی سانو بھی کدی خیال پیدا ہوئے کہ اسی کنے کو گناہ کرنے ہیں, کنے کو جرم کرنے ہیں, کنیاں کو خطامہ کرنے ہیں, کنے کو کبیرہ گناہ کرنے ہیں, کنے کو صغیرہ گناہ کرنے ہیں. کدی سانو بھی خیال پیدا ہوئے رب دے سامنے جانے کیڑا منہ لے کے جاواں گے, اللہ دے سامنے جانے کیویں اللہ دا سامنا کر پاواں گے, رب دے عذاب کولوں کیویں بچ پاواں گے, اللہ دی ناراضگی کولوں کیویں بچ پاواں گے. اسی تے گناہ در گناہ کردے جانے ہاں, گناہاں دی دل دے اندر درستے چلے جانے ہاں. پر آ ویکھ جنہ میرے پیغمبر دا سچے دل نال کلمہ پڑھے ہے, جنہ میرے پیغمبر نال محبت دا جناب حق ادا کر کے وکھایا ہے, انہاں دی کیفیت کی ہے آمدے نے طہرنی یا رسول اللہ. اللہ دے نبی غلطی ہو گئی ہے, انسان ہے نا اسی بھی, اللہ دے نبی غلطی ہو گئی ہے, مینوں پاک کر دیو, مینوں صاف کر دیو. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او بھائی کتھے وے جڑا بندہ پیا کہہ رہا سی مینوں گناہاں تو پاک کر دیو, فٹافٹ اٹھ کے کھلو جاندے. اے نہیں کہ چلو پہلا گل آئی گئی ہو گئی ہے تے ہون میں جناب ڈبکی مار جاواں سجے کھبے ہو جاواں, نہیں اٹھ کے کھلو جاندے آندا میں اللہ دے پیغمبر میرے کولوں غلطی ہوئی ہے, مینوں پاک کر دیو. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کیا تو ساڈے نال نماز پڑھ لئیے؟ آندا جی اللہ دے پیغمبر اساں تواڈے نال نماز پڑھی ہے, میں نہیں تواڈے پیچھے نماز پڑھی ہے. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے رب نے آیت نازل فرما دیتی ہے اقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین. رب نے قرآن اتار دیتا ہے, اللہ دے نبی
نبی کی رب نے آکھیا ہے؟ رب فرماندے نے نمازاں قائم کریا کرو طرفی النہار، دن دے دوواں کناریاں وچ نماز پڑھیا کرو۔ کیڑی کیڑی نماز؟ دن دے دوواں کناریاں دے اندر ظہر دی نماز، اوتنو عصر دی نماز، وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ رات دیاں کڑیاں وچ نماز پڑھیا کرو، مغرب دی نماز، عشاء دی نماز، فجر دی نماز۔ فرمایا اے نمازاں پڑھیا کرو، اللہ ملے گا کی؟ فرمایا ان الحسنات یذہبن السیئات۔ تسی نمازاں پڑھو، اسی نمازاں دی برکت نال تہاڈیاں گناہاں نوں دور لے جاواں گے، تہاڈے گناہ سارے اسی معاف کر دیاں گے، تہاڈے گناہاں دے اوتے معافی دا قلم پھیر دیاں گے۔ ذالک ذکریٰ للذاکرین۔ تے ویچی ہر قسم دے بندے ہوندے نے نا۔ ایک بندہ اٹھیا آندا اللہ دے نبی اے مسئلہ صرف اے دے واسطے وے سونے اے آیت صرف اے دے نہیں اتری ہے؟ فرمایا نہیں، قیامت تک دے ہر مسلمان واسطے اے حکم آ گیا ہے، ہر مسلمان واسطے اے حکم آ گیا ہے۔ نمازاں پڑھ دے جاؤ، رب صغیرہ گناہ معاف کردہ جائے گا۔ نمازاں پڑھ دے جاؤ، رب گناہ ماتے معافی دا قلم پھیرتا جائے گا۔ وضو کر دے جاؤ، رب گناہ معاف کرتا جائے گا۔ اور پتا جے اینا نمازاں دی کنی کو برکت ہے، اینا نمازاں دی کنی کو رحمت ہے۔ ابے کو نا کل قیامت دا دن ہونا ہے، دعا کرو اللہ اس دن سانو ساریاں نو اپنی رحمت وچ رکھے۔ آمین آکھو۔ کہ تساں کسی اور نو لبے ہے؟ کیوں جی؟ کوئی اور بھی ہے جے اللہ تو بعد؟ جے اللہ نے رحمت نہ کیتی تے کون کرے گا؟ اللہ اللہ دعا کریا کرو اللہ اپنی رحمت سانو ڈھک کے رکھے روزے قیامت۔ اللہ شرمندگی تو بچا لے، رب ذلت اور رسوائی تو بچا لے، اللہ اپنے عذابہ تو بچا لے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہونا ہے جدوں بندیاں نے قبراں دے وچوں اٹھنا ہے، میدان محشر دے اندر جمع ہونا ہے، تے اس وقت کیفیت کی ہونی ہے؟ ذرا توجہ فرمانا، قرآن دا ایک مقام سنا لگا۔ مولا فرماندے نے مہطعین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم وافئدتہم ہواء۔ فرمایا قیامت دا دن ہونے جدو قبراں وچوں اٹھنے نا، حدیث دے لفظ نے کہ میں اٹھائے جان کے قبراں وچوں، فرمایا اے ننگے جسم ہونگے، ننگے بدن ہونگے، ننگے سر ہونگے، ننگے پیر ہونگے، حفاتن اراتن غرلا، نہ پیری جتی ہوئے گی، نہ جسم تے کپڑا ہوئے گا، نہ سر تے ٹوپی ہوئے گی، نہ سر تے پگڑی ہوئے گی، نہ سر تے رومال ہوئے گا۔ فرمایا جی میں بچہ ماں دے پیٹ وچوں جنم لے کے آندے اے میں قبراں وچوں اے لوگ اٹھائے جان گے، بالکل ننگے کل قیامت والے دن کھڑے ہون گے۔ تے جدو کھڑے ہون گے نا قبراں وچوں میرے ندیاں دوڑاں لگ جانیاں نے، جتنوں آواز آ رہی ہوئے گی حضرت اسرافیل علیہ السلام دی او تلو انہاں دوڑاں لگا دینیاں نے۔ تے فرم اماں جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب جی اے جڑی گل تساں دسی ہے تے بڑی گل بڑی خطرناک ہے۔ فرمایا عائشہ کیوں؟ اللہ دے نبی جدوں سارے ننگے ہون گے، مرد بھی ننگے ہون گے، عورتاں بھی ننگیاں ہون گیاں، تے قیامت والے دن کی بنے گا؟ لوگ ایک دوجے نو ویکھن گے، ایک دوجے وال نظراں اٹھ جان گیاں، ساریاں دے بدن تے کپڑے نہیں ہون گے، ایک دوجے نو ویکھن گے۔ اللہ دے نبی کی بنے گا؟ بڑی شرم والی گل ہے۔ اللہ دے نبی تے بڑی
حیا والی گل ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ معاملہ تیری سوچ نالو کدرے اگے ہونے. اللہ دے نبی کنہ کو معاملہ سخت ہونا ہے. فرمایا قیامت دا دن ہونا ہے, سورج سوا نیزے تے ہونا ہے, میل 2 میل دی مسافت ہے, زمین تو سورج اچا ہونا ہے, زمین تانبے وانگو تپ رہی ہونی ہے. لوکاں نے جدو قبراں وچوں اٹھنے نا انہاں دیاں نگاہاں آسمان والوں تاں اٹھیاں ہون گیاں, اے دوڑ لگاندے ہون گے. عائشہ تو آنی ہے ایک دوجے وال ویکھن گے, میں تے اے جاننا وا قیامت نو کوئی اپنے جسم وال بھی نظر نہیں مار سکے گا. اینا ہوش ہی نہیں ہونا کسے نو کہ اپنے آپ وال نظرہ مار لے. کسے وال ویکھنا تے دور دی گل ہے, کسے وال تیان مارنا تے دور دی گل ہے, کسے وال نگاہاں اٹھانا تے دور دی گل ہے. کوئی اپنے آپ وال نہیں ویکھ سکے گا. اور میرے نبی علیہ السلام نے اس جڑی بات فرمائی ہے نا, اے دی دلیل قرآن دی اس آیت وچ موجود ہے. فرمایا مہطعین مقنعی رؤوسہم, اے دوڑ دے ہون گے, اپنے سرانو آسمان والو اٹھائے ہون گے. لا یرتدو الیہم طرفہم, اینا دے اپنے جسم والوی اینا دیاں نگاہاں نہیں پلٹن گیاں, اے اپنے جسم نو بھی نہیں بیک سکن گے. وَأَفْئِدَتُهُمْ ہوا, اینا دے کلیجے مون اومدے ہون گے, اینا دے دل حلقہ نو اومدے ہون گے. دوڑان لگیاں ہون گیاں, کسے دا کسے وال کوئی تیان نہیں دے ہونا, کسے نے کسے نو نہیں دے پوچھنا, سب نے دوڑاں لگان دیاں رب دی طرف جا رہا ہونے. تے سورج سوا نیزے تے ہونے, زمین تانبے وانگو تپ رہی ہونی ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کچھ ایسے ہون گے جنہ دے عمال دی وجہ تو انہ دے گٹیاں گٹیاں تک پسینہ آیا ہوئے گا. کئی ایسے ہون گے جنہ دیاں بدعملیاں دی وجہ تو انہ دے گوٹیاں گوٹیاں تک پسینہ آیا ہوئے گا. کوئی ایسے ہون گے جنہ دیاں بدعملیاں دی وجہ تو انہ دے لک لک پسینہ چڑھیا ہوئے گا. کوئی ایسے ہوں گے جنہ دیاں بدعملیاں دی وجہ تو انہ دے سینیاں تک پسینہ ڈبے وچ ہون گے. کئی ایسے ہون گے جنہ دیاں بدعملیاں دی وجہ تو انہ دے کنہ کنہ تک پسینہ آیا ہوئے گا. تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کئی ایسے بدنصیب ہون گے جڑے اپنے گناہاں دے پسینے دے اندر غوطے کھا رہے ہون گے. اس وقت کوئی سایہ نہیں دے ہونا, سورج سوا نیزے تے ہونا, اس وقت کوئی سایہ نہیں دے ہونا. کوئی مکان, کوئی دکان, کوئی چھت, کوئی بلڈنگ, کوئی دیوار, کوئی درخت, کوئی ٹیلا, کوئی ٹبا, کوئی پہاڑ, کوئی دروازہ, کوئی چیز نہیں ہونی. اے زمین ساری دی ساری بدل دیتی جائے گی. قرآن ہمدہ یوم تو بدل الارض غیر الارض, فرمایا اس زمین نو بدل دیتا جائے گا. اے پہاڑاں والی زمین ختم کر دیتی جائے گی, مکانہ والی زمین ختم کر دیتی جائے گی, اے سایہ والی زمین ختم کر دیتی جائے گی, درختاں والی زمین ختم کر دیتی جائے گی, ٹویاں ٹبیاں والی زمین ختم کر دیتی جائے گی, دریاواں سمندراں والی زمین ختم کر دیتی جائے گی. اور اے دی جگہ تے چٹیل میدان پھیلا دیتا جائے گا جیدے تے جتھوں تک نگاہ جائے گی انسانہ دے سری سر نظر آؤں گے. نہ کوئی ٹبا نظر آئے گا, نہ کوئی ٹیلا نظر آئے گا, نہ کوئی کھائی نظر آئے گی, نہ کوئی پہاڑ نظر آئے گا, نہ کوئی دیوار نظر آئے گی. کسی چیز دا سایہ نہیں ہونا. او دن سایہ ہونا تے صرف عرش والے رب دا سایہ ہونا. کدا سایہ ہونا ہے؟ سارے بولو کدا ہونا ہے؟ اللہ ذوالجلال والی کرام دا ہونا ہے. بعض روایتہ دے مطابق اللہ دے عرش دا سایہ ہونا ہے. تے او سایہ سارے انو لبنا. اچھی بولو نہیں جے لبنا. میں تے کوئی آکھے میرے کول دولت بڑی ہے تے مینوں لب جائے گا, اللہ دی قسم نہیں لبے گا. کوئی آکھے میں حسین و جمیل بڑا تے مینوں لب جائے گا, نہیں لبے گا. کوئی آکھے میرے کول عہدہ بڑا تے مینوں لب جائے گا, نہیں لبے گا. کوئی آکھے میں وزیر صدر مینوں لب جائے گا, نہیں لبے گا. کوئی آکھے میں بڑا اعلیٰ خاندان وچوں مینوں لب جائے گا, نہیں لبے گا. او سایہ انہاں نوں ملے گا
جنہ دے متعلق میرے نبی نے بیان فرمایا تے رب نے عطا فرمانا ہے. او کیڑے کیڑے نے 7 قسم دے افراد نے جنہاں نو رب نے اپنا سایہ دینا. میں انہاں وچوں دوں دا ایتھے ذکر کرن لگا. ذرا توجہ فرمانا. کرنا تے ایک دا اسی لیکن اچانک میں دوجا بھی یاد آ گیا ہے کیونکہ موسم اج کل اس طرح دا میں نہ او بھی تذکرہ وچ ہو جائے. آؤ جنوں رب دے عرش دا قیامت نو اس وقت سایہ ملنا ہے جدوں کوئی سایہ نہیں ہونا, کوئی کسی چیز دا سایہ نہیں ہونا. 7 قسم دے افراد نے. انہاں وچوں ایک بندہ کیڑا ہے؟ بندہ ہوے یا بی بی ہوے, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے. کی فرمایا آپ نے؟ فرمایا او بندہ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ إِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ. فرمایا او بندہ جدا دل اللہ دی مسجد نہ لگ گیا. کدے نال؟ اچھی بولو ہاں والا. آپ کتھے بیٹھے ہو؟ مسجد جی بیٹھے ہو نا. مسجد نال دل لگ گیا. مسجد نال دل لگن دا مطلب کی ہے؟ اے نہیں مطلب کہ اساں جناب ہفتے بعد 1000 روپیہ مسیتی چندہ دے دینا ہے, مہینے بعد 1000 روپیہ مسیتی دے چھڑنا ہے, مسجد کلینا دی لوڑ ہے کلین وچھوا دینے نے, ٹیلان دی لوڑ ہے ٹیلان لوا دینیاں نے, مسجد دے اندر اور کسے چیز دی ضرورت ہے وہ لگوا دینی ہے. تے آپ مسیتی نہیں جانا, آپ مسجد کیونکہ ایسے ہیں نا مسجداں دے متولی جیڑے مسجداں دے خرچے چلاندے نے پر آپ مسجد وچ نہیں ہوندے, نماز پڑھن نہیں ہوندے. معاف رکھنا میں ایک مطلق معاشرے دی گل پیا کرنا. بڑیاں ساریاں ایسیاں مسجداں موجود نے جنہ مسجداں دے صدر, جنہ دے خزانچی, جنہ دے مسجداں دے متولی حضرات مسجداں چ نہیں ہوندے, مسجداں دے نظام چلاندے نے پر نماز پڑھن مسجد چ نہیں ہوندے. پر میرے پیغمبر علیہ السلام نے دل لگان والی گل کیڑی فرمائی ہے؟ آپ فرماندے نے اذا خرج منہ حتی یعودا. اے دا دل رب دی مسجد نہ لگ جاندے تے اللہ دے نبی کیویں لگدا ہے؟ فرمایا نماز پڑھ کے نکل دے پھر واپس آ جاندے, پڑھ کے نکل دے پھر واپس آ جاندے, پڑھ کے نکل دے پھر واپس آ جاندے, فجر پڑھ کے جاندے, زور پڑھن مسجد وچ آ جاندے, زور پڑھ کے جاندے, عصر پڑھن مسجد وچ آ جاندے, عصر پڑھ کے جاندے, مغرب پڑھن مسجد وچ آ جاندے, مغرب پڑھ کے جاندے, عشاء پڑھن مسجد وچ آ جاندے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بار بار نماز پڑھن واسطے مسجد وچ آندا ہے او دا دل مسجد نہ لگ گیا ہے. تے جدا دل مسجد نہ لگ گیا کل قیامت دا دن ہوئے گا رب انہوں اپنا سایہ نصیب فرما دیں گے. کیوں جی مل پہ ہے کہ نہیں؟ کڈی وسیع اللہ دی رحمت. اسی اونج جنت دے ٹھیکیدار بن کے بیٹھے ہیں, نماز ایک نہیں پڑھتے. تے کئی ایسے نے جڑے پڑھتے ہیں پر مسیتی نہیں ہوندے. او بھائی تو نماز اے جی مولوی جی میں ڈیرے تے ہی پڑھ لئی سی, تے بھاجی تسی اے جی میں تے گھر ہی ادا کر لئی سی, تے حضرت صاحب تسی اے جی میں تے دکانیں ہی پڑھ لئیاں سن 4 رکعتاں, حضرت صاحب تسی اے جی مینوں تے مولوی جی ویل ہی نہیں ملیا, میں تے دھارا ہی کڑدا رہ گیا, میں تے پٹھے ہی وڑدا رہ گیا. اور رب نے قیامت نو اے نہیں پوچھنا دھاراں کڑدیاں نماز چھڈیا, پٹھے وڑدیاں نماز چھڈیا, دکان دے بہ کے نماز چھڈیا, کیویں چھڈیا؟ رب نے نہیں ہو پوچھنا. رب نے اے پوچھنا ہے میں 5 فرض کیتیاں سن مینوں 5 پوریاں کروا. کنیاں فرض کیتیاں سن مینوں پوریاں کرا. او بھی لوگ مسئلہ سمجھ لو. آج جڑے کئی لوگ نمازی بن کے بیٹھے ہیں, کیویں دا نمازی؟ اے جی میں فجر پڑھنا مولوی جی پابندی نال تے باقی دیاں 4 نہیں پڑھیاں جاندیاں. کئی نمازی انجدے نے مولوی جی زور اثر پڑھ لئی دیئے,
فجر مغرب عشاء چھٹ جاندی ہے. کئی نمازی ایسے نے مولوی جی فجر پڑھ لی دی ہے تے زور بھی پڑھ لی دی ہے, اثر نہیں پڑھی جاندی, کاروبار دا زور ہوندا ہے, مغرب بھی نہیں پڑھی جاندی, عشاء ویلے تھکے ہونے ہاں تے پھر بھی نہیں پڑھی جاندی. وہ جو فجر تے زور پڑھ لینے ہاں. اور میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا, میں فتوا نہیں تواڈے تے کوئی لگانا چاہندا, میں تواڈے کولوں پوچھنا چاہنا, مینوں اپنی زبان نال جواب دیو, رب نے فرض کنیاں کیتیاں نے تے جنیاں فرض کیتیاں نے جواب انہیں اونیاں دا لینا ہے کہ تھوڑیاں دا بھی لے گا؟ انہیں پنجاں دا حساب لینا ہے, تو 1-2 کلو دیں گا. اور علماء نے لکھے ہے باقاعدہ فتاوے موجود نے, 4 نمازاں ایک بندہ پڑھ دے, ایک نہیں پڑھ دا, 4 پڑھ دے ایک نہیں پڑھ دا, او دیاں 4 پڑھیاں بھی ضائع ہو جاندیاں نے, او دیاں 4 پڑھیاں بھی کی ہو جاندیاں نے, اچھی بولو کی ہو جاندیاں نے, کیونکہ میرے پیغمبر نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ, مسلمان تے کافر جو فرق کر دیے تے کیڑی شے کر دیے؟ نماز. آپ نے فرمایا من ترک الصلاۃ مکتوبۃ متعمدا فقد کفر, جن نے ایک فرضی نماز بھی جان بوجھ کے چھڑ دیتی انہیں کفر کیتا, تے جدو کفر کر لیا تے باقی دیاں 4 دا مول پے گا. نمازہ 5 فرض نے, رب نے 5 دا حساب لینا ہے, اللہ نو 5 پوریاں کر کے دینیاں جے. اب ویکھیا جے نماز دا مل کنا پیا, کل قیامت نو کی ملے گا اللہ دا چاہیدہ جے؟ سارے نو نہیں چاہیدہ. اور اے نہ دا خیال ہوئے گا سی قبر جنال چھتری رکھا لانگے, کی خیال ہے؟ وہ جتھے تیرا کفن نہیں رہنا ہو تو چھتری باقی رہ جائے گی, جتھے تیرا جسم نہیں رہنا ہو تو چھتری باقی رہ جائے گی. تے نالے قیامت والے جدوں تو اٹھنا ہے اودن تینوں چھتریاں یاد ہی نہیں ہونی, اودن اپنا اپنی یاد ہونا, چھتری کتھوں لبدا پھرے گا؟ اودن سایہ انہوں ملنا ہے جنہوں رب نے دینا ہے. اور کنوں ملنے جیدہ دل مسجد نہ لگ گیا, اللہ ساڑا سارے اندہ مسجد نہ دل لا دے. اللہ سانو 5 ویلے دا مسجد جا کے نمازہ پڑھنے والا نمازی بنا دے. وہ پتا جے اس نماز دا کنہ کو مول پہنے, آؤ میں تو بھی اگے لے چلنا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہونے میں حوض کوثر دیکھ لو تیاں ہونے, اللہ سارے انو میرے نبی دے ہتھوں جامع کوثر نصیب فرمائے. اللہ سانو سارے انو روز قیامت اپنے نبی دے ہتھوں جامع کوثر عطا فرما. جدے ایک واری پی لینا نا جامع کوثر, میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کیویں دا ہوئے گا؟ فرمایا احلا من العسل, فرمایا شہد نالو مٹھا ہوئے گا, برف نالو ٹھنڈا ہوئے گا, دودھ نالو چٹا ہوئے گا. تے جیڑا ایک واری پی لے گا 50,000 سال دا دینے قیامت دا, فرمایا انہوں جنت وچ جان تک پھر پیاس نہیں لگے گی. اچھا ایتے ایک اور بھی گل میں تو انہوں دساں, جنہوں حوض کوثر دا پانی مل گیا او دی جنت پکی, او دی جنت پوچھو دلیل کی ہے؟ نبی پاک نے فرمایا جن نے ایک واری پی لیا انہوں جنت دے داخلے تک پھر دوبارہ پیاس نہیں لگنی. میرے نبی نے 10 چھڑیا جن نے پی لیا انہیں جنت تے جانا ہی جانا ہے, تے جنت تے جان تک پھر انہوں پیاس نہیں لگے گی. اون پانی کنوں لبنا ہے؟ یہ تھے کوئی چودھری آکھے میں چودھریاں میں نوں لب جانا ہے, کو بدماش آکھے میں بڑا بڑا بدماش ہاں اتھے میں لوکاں کو لو کھو کھائی ہوں نا, وہ تھے نا میں نوں پانی لبے گا. کوئی کان ٹوٹا آکھے تھے سارے میرے کو لو ڈر دینے, وہ تھے نا میں نوں پانی لبے گا.
ہائے ہائے بھیا میں تینوں دسائیں پانی کنہ نو لبنا ہی گل نماز دی میں ٹوری ہے نا ایتھے ہی میں تینوں رکھنا چاہنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ آندے جان گے میں پر پر کے کٹورے پیاندہ جاواں گا پر پر کے جام میں پیاندہ جاواں گا تے صحابہ نے سوال کیتا سونیا اینی دنیا ہونی ہے کدھرے موسیٰ علیہ السلام دی امت ہونی ہے کدھرے عیسیٰ علیہ السلام دی امت ہونی ہے کدھرے داؤد و سلیمان علیہ السلام دی امت ہونی ہے کدھرے زکریا یحییٰ اسحاق و یعقوب یوسف علیہ السلام دی امت ہونی ہے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک دے انسان اتھے موجود ہونے نے سونیا اینا دے وچوں تسی اپنی امت نو کیویں پہچانو گے کیویں تانوں پتہ لگے گا کہ اے میرے امتی نے اینا نو میں حوض کوثر دا پانی پلانا ہے سونیا کیویں تانوں علم ہوئے گا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اونا دی ایک نشانی ہوئے گی اس نشانی تو میں پہچان لواں گا اے میرے امتی نے آندے جان گے میں پر پر کے جام پلاندہ جاواں گا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پتہ جے نشانی کیڑی ہے جی اللہ دے رسول دس دیو آپ فرماندے نے غرم محجلین من آثار الوضوئی انہاں دے 5 کلیان چمک دے ہون گے وضو دے اعضاء انہاں دے چمک دے ہون گے ہاتھ انہاں دے بازوਆਂ سمیت چمک دے ہون گے دوویں ہاتھ دے دوویں بازو چمک دے ہون گے دوویں پیر بھی انہاں دے چمک دے ہون گے انہاں دا چہرہ بھی چمکدا ہوئے گا انہاں 5 اعضاء دی چمک نو ویکھ کے میں پہچان لواں گا میرا امتی ہے آندے جان گے میں پر پر کے جام پلاندہ جاواں گا تے میرے پیغمبر علیہ السلام نے اپنی امت نو پہچانن دا ذریعہ کی دسیے کہ انہاں دے وضو دے اعضاء چمک دے ہون گے حضرات ہن مینوں اس گل دا جواب تساں دینا وضو او کر دے جن نے نماز پڑھنی ہے جن نے نماز نہیں پڑھنی او وضو نہیں کردا جن نے وضو نہیں کرنا انہوں قیامت نو میرے نبی نے نہیں پہچاننا جنہوں میرے مصطفیٰ نے نہیں پہچاننا انہوں حوض کوثر دا جام نہیں ملنا جنہوں میرے نبی دے حوض دا جام نہیں ملنا اور رب دی جنت دے داخل نہیں ہو سکے گا پتہ لگا قیامت نو حوض کوثر دا پانی بھی اونا نو ہی لبنا ہے جنہ نمازاں اچھی بولو جنہ نمازاں پڑھیاں ہون گیاں جنہ نمازاں 5 وقت ادا کیتیاں ہون گیاں اللہ مینو توانو 5 ویلے نماز پڑھن دی توفیق عطا فرمائے رب سانو 5 وقت پابندی نال نماز پڑھنے والا مسلمان بنا دے حضرات آؤ میں دساں اے نماز جڑی ہے نا ایدی کنی کو ایدہ اجر کننا کو ہے ایدہ ثواب کننا کو ہے تسی واقعہ معراج شاید اپنے مولانا صاحب کو سنے ہی ہوئے گا آج کل موسم واقعہ معراج دا چل رہے ہیں یا اور دیگر خطبہ کو سنیا ہوئے گا میرے پیغمبر علیہ السلام معراج تے گئے اللہ دے پیغمبر 7ویں آسمان تو اٹھے سدرۃ المنتہا تے پہنچے میرے رب دے نال میرے پیغمبر علیہ السلام نے کلام کیتا اللہ میرے نبی نال ہم کلام ہوئے پر ویکھیا نہیں میرے نبی نے اللہ تعالیٰ نو بولو ویکھیا نہیں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے جیڑا بندہ یہ گل آکھے کہ نبی علیہ السلام نے معراج دی راتی جناب اللہ تعالیٰ نو ویکھیا سی اور میں او بندے نالو وڈا جھوٹا انسان ہی کوئی نہیں کیونکہ رسول اللہ علیہ السلام نے معراج دی راتی رب نال کلام تے کیتے پر اللہ نو ویکھیا نہیں تے کلام جدو میرے رب نال کیتا نا میرے پیغمبر علیہ السلام نال اللہ دا جدو کلام ہویا رب دی گفتگو ہوئی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں 3 چیزاں عطا فرمائیاں کنیاں سارے بولو کنیاں دساں کیڑیاں کیڑیاں 3 جے ایک اللہ نے اے آکھیا سونیا تواڈی امت نو میں اعزاز عطا فرماواں گا جیڑا بندہ تواڈی امت دے وچوں نیکی دا ارادہ کرے گا نیکی کرم دا دل دے اندر ارادہ کرے گا میں انہوں ایک نیکی دا اجر عطا فرما دیاں گا پھر جدوں او نیکی کر لوے گا میں 10 نیکیاں دے برابر ثواب عطا فرما دیواں گا
تے جیڑا بندہ برائی دا ارادہ کرے گا میں برائی نہیں لکھاں گا جدو تک برائی کر نہ لوے، جدو کر لوے گا پھر میں ایک کوئی برائی لکھاں گا۔ نیکی دا ارادہ کرے گا تے نیکی ایک لکھاں گا، تے جدو نیکی کر لے گا 10 گنا اجر عطا فرماواں گا۔ جدو برائی دا ارادہ کرے گا برائی نہیں لکھاں گا، جدو برائی کر لے گا 1 گناہ لکھاں گا۔ اے اللہ دی رحمت ہے کہ نہیں؟ اور ذرا ایک طرف میرے وال توجہ کرو، اے اللہ دی رحمت ہے کہ نہیں؟ اے رب دی رحمت ہے نا، اے دو اگے بھی ایک رحمت ہے۔ حدیث میں چاہتا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر بندہ گناہ کرن تو بعد تخیر نہ کرے، لیٹ نہ کرے، فوراً انہوں اپنے گناہ دا احساس ہو جائے، جلدی جلدی اپنے رب کو گناہ دی معافی مانگ لوے، جلدی جلدی اپنے اللہ کو گناہ دی توبہ کر لوے۔ فرمایا اگر سچے دل نل جلدی جلدی توبہ کر لوے اللہ گناہ لکھیوں بغیر ہی معاف فرما دیں گے۔ فرمایا سونے جاؤ اے میری طرفوں ہدیہ جے، تحفہ جے تو آڈی امت واسطے لے جاؤ۔ ان ربک واسع المغفرہ، تیرا رب بڑی وسیع مغفرت والا ہے، وہ دی رحمت بڑی وسیع ہے۔ دوجا تحفہ کیڑا ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں آکھیا اے سورت بقرہ دیاں 2 آیتاں لے جاؤ۔ کیڑیاں؟ سورت بقرہ دیاں تواڈے جو کنوں کنوں زبانی یاد نے؟ ماشاءاللہ 2-3 ہاتھ چکے نے، حافظہ مولوی چکے نے۔ اہلا و سہلا و مرحبا۔ ماشاءاللہ محترم جناب قاری حنیف ربانی صاحب حافظہ اللہ تشریف لے آ چکے نے، تو انشاءاللہ السلام علیکم، کیا حال خرید مفصل خطاب فرمان گے، میں تے بس ماڑا جا سبق سنان واسطے حاضر ہویا سا۔ جی توجہ فرمانا، دوجا تحفہ کیڑا؟ فرمایا سونیا سورت بقرہ دیاں آیتاں 2 لے جاؤ۔ میں درخواست کرانگا جننے بھائی اتھے بیٹھے ہو تو آڈے چو کوئی بھی ایسا نہیں جیڑا کند ذہن ہوئے، جیدی عقل کم نہ کر دی ہوئے، جیدہ دماغ ہولا ہوئے، ماشاءاللہ تسی صاحب کتاب کرنے جو بڑے تیز ہو، تے جیڑا بندہ ایڈا تیز ہوئے صاحب کتاب کرن دی اندر انہوں قرآن دیاں 2 آیتاں یاد نہیں ہو سکدیاں نے کہ نہیں؟ اوچی بولو ہو سکدیاں نے کہ نہیں؟ اللہ وہی توانو سارے انہوں میرے سمیت اے سورت بقرہ دیاں آخری 2 آیتاں زبانی یاد کرن دی توفیق عطا فرمائے۔ کرو گے انشاءاللہ؟ وعدہ کرو بھائی، کرو گے انشاءاللہ؟ اللہ دی قسم فائدہ بڑا جے، اس واسطے تو ہڑے کو وعدہ لے رہے ہیں کہ کر لو چنگے رہو گے۔ یہ دا فائدہ کنہ کو ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے ہیں مینوں رب نے آکیا سونیا اے 2 آیتاں لے جاؤ۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اے 2 آیتاں یاد کر لو۔ اللہ دے نبی فرماندے نے اللہ اینا 2 آیتاں دا کی ہوئے گا؟ فرمایا جیڑا فجر دی نماز تو بعد صبح دے اذکار دے نال اینا 2 آیتاں نو پڑھ لوے گا شام تک میں ربوں نو ہر قسم دے مسئلیاں تو کافی ہو جاواں گا۔ تے جیڑا رات نو اے 2 آیتاں
پڑھ کے سوویں گا میں سویر تک انہوں ساری رات کافی ہو جاواں گا۔ کافی ہون دا مطلب کی ہے بلا؟ میں انہوں کوئی نقصان نہیں ہون دیا، اور جنہوں رب کافی ہو جائے انہوں پھر کوئی نقصان نہیں ہون دا، او دا پھر کچھ بگڑ دا نہیں، انہوں کوئی شے پھر ترام دی نہیں، انہوں کوئی شے ڈنگ مار دی نہیں، انہوں پھر رات نو پوتنے نظر آؤں دے، او دے دے جادو بولو اثر پھر کر دے۔ اے جادو دا بڑا ہی بہترین توڑ جے ہے جڑیاں دو ایتاں جے، جیڑا جادو توڑانا سے تسی لئی پھر دے ہو نا، اور کیڑیاں کڑیاں لٹانیاں سرکارانو تے اونا کلو جادو ٹوٹ دا نہیں، تسی ٹوٹ جاندے ہو۔ عزت گئی، ایمان گیا، پیسہ گیا، اوہ قرآن پڑھ، سارے جادو ٹونے رب دی رحمت نال ختم ہو جان گے۔ ایک تے اے فائدہ ہے کہ جناب انہوں پڑھو گے، صبح پڑھو گے، شام تک رب کافی ہو جائے گا، شام نو پڑھو گے، صبح تک رب کافی ہو جائے گا۔ ایک اور بھی یہ دا فائدہ ہے، یہ ساریاں دعائیہ کلمات نے، تے اللہ دے نبی فرماندے نے جدوں اے بندہ پڑھ دے نا، اللہ فرماندہ تو منگیا میں دئی آمانگا۔ بندہ کی آمدہ ہے؟ آمدہ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا، اللہ میرے کو بھول چوک کے کوئی غلطی خطا ہو جائے ربا میرا مواخذہ نہ کریں۔ اللہ فرماندے نے چل انجی کیتا، چل انجی کیتا، جی میں تو آکیا انجی کیتا، اندہ ربنا ولا تحمل علینا اسرن کما حملتہو علی اللذین من قبلنا، ساڑھے تو پہلیاں تے جڑے بوجھ پائے سانی انج دے بوجھ ساڑھے تے نہ پائیں۔ اللہ اندہ چل انجی کیتا، پھر بندہ اندہ ربنا لا تحملنا ما لا طاقت لنا بھی، اللہ جنوں اٹھان دی منو طاقت نہ ہوئے او بوجھ میرے تے نہ لدیں۔ اللہ فرماندے نے چل انجی کیتا، اے اندے واف ونا عرشاں والیا مینوں معاف کر دے، میرے تے درگزر فرما۔ اللہ فرماندے نے انجی کیتا، اندے وغفر لنا، اللہ میرے پچھلے سارے گناہ بخش دے۔ اللہ فرماندے نے انجی کیتا، اندے ورحمنا، اللہ میرے تے رحم فرما، میں تیری رحمت دا طلبگار ہاں۔ اللہ فرماندے نے انجی کیتا، اندے انت مولانا فانصرنا علی القوم الکافرین، تو میرا مولا ہے، تو میرا مددگار ہے، کافران دے خلاف میری مدد فرما۔ رب اندے انجی کیتا، تو منگی جا میں اتے گھٹ مارتا جاواں گا۔ ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے، اے بھی انجی ہے، اے بھی انجی ہے۔ کیوں جی کڈی کمال دی گل ہے، یاد کرنیاں چاہیے دیاں نا، ایتاں پڑھنیاں چاہیے دیاں نے نا۔ چلو جنی دیر تک یاد نہیں ہوندیاں انہی دیر تک اتوں ویکھ کے پڑھ لو، آج راتی پڑھ کے سونا ہے انشاءاللہ، سویرے بھی پڑھو گے نا انشاءاللہ، تے اے کو 5-7 دن پڑھو تے انجی زبانی یاد ہو جانیاں نے۔ تے تیسرا تحفہ رب نے کی دیتا، فرمایا سونیاں 50 نمازاں میں تواڈی امت تے فرض کر دیتیاں نے، کنیاں 50۔ اللہ دے نبی اتھو لے کے نا واپس ٹرے تے حضرت موسیٰ علیہ السلام 6ویں آسمان تے ملاقات ہوئی، جاندیاں بھی تے واپسی تے بھی۔ موسیٰ علیہ السلام آندے نے سناؤ اللہ نے کی دیتا جے؟ 50 نمازاں دیتیاں نے۔ فرمان لگے مینوں بڑا ڈاڈا تجربہ ہے بنی اسرائیلیاں دا، انہاں نہیں جے گل مننی تے 50 انہاں نہیں جے پڑھنیاں، میرے تو 2 نہیں سن پڑھ دے تو اڈے 50 کی میں پڑھن گے؟ تے تسی ایک اللہ کے درخواست کرو کہ اللہ دے تخفیف فرما دے۔ نبی پاک فرماندے نے میں رب اگے درخواست کی تھی، اللہ نے 10 کٹا دیتی ہیں، مختلف روایتاں نے، میں شارٹ کر رہے ہیں، 10 کٹا دیتیاں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمائے، موسیٰ علیہ السلام پوچھیا ہون کنیاں ہے؟ 40 رہ گئیاں نے۔ فرمایا پھر ترلا مار لو۔ پھر اللہ کے درخواست کی تھی 3 رہ گئیاں، موسیٰ جی ہون 3 رہ، فرمایا نا 3 بھی نہیں جے پڑھنیاں۔ اللہ نو پھر آکھو، پھر آکھیا اللہ تعالیٰ نے 20 باقی رہن دیتیاں، اور ختم کر دیتیاں۔ تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمایا انہاں نہیں جے 20 پڑھنیاں، پھر اللہ نو آکھو، پھر آکھیا رب نے 10 اور کٹا دیتیاں، 10 باقی رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام آندے نے مینوں بڑا تجربہ جے، انہاں 10 بھی نہیں جے پڑھنیاں، پھر اللہ نو آکھو۔ اللہ نو پھر درخواست کی تھی، اللہ نے 5 اور کٹا دیتیاں، 5 باقی رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام آندے نا 5 بھی نہیں جے پڑھنیاں، اینا 5 بھی کئی بچواندے نے کہ والا مان لیندے ہاں موسیٰ علیہ السلام دی گل اللہ دے نبی،
ایک پھیرا اور مار لیندے جی میں مکدیاں سن پئیاں ساری مک جاندیاں جے پڑھنی نہ پیندی تے نبی پاک فرماندے نے موسیٰ جی ہن مینوں اللہ کولوں حیا آوندی ہے کی آوندی ہے سارے بولو شرم ہوندی ہے ہن کتھے 50 تو 5 ہو گئے ہن شرم ہوندی ہے میں ایتھے ایک گل کرنا ہونا ساڈے نبی نو اللہ کولوں کمی کرواندیاں شرم آ گئی کتھے 50 تو 5 رہ گئیاں سانو شرم نہ آئی اسی 5 بھی نہ پڑھ سکے ایڈے بے شرم لوگ اسی ساڈے کول 5 بھی نہیں پڑھیاں جاندیاں حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اچھا چلو پھر جی میں تہاڈی مرضی اللہ دی سپرد جاؤ پھر میرے پیغمبر نے قدم اگے پایا تے پچھوں آواز آ جاندی ہے سونے اللہ تبدیل علی کلمات اللہ دے کلمے نہیں جے تبدیل ہویا کر دے اساں تانوں 50 دتیاں سن تساں 5 کروا لیاں نے تسی 5 لے کے جا رہے ہو ساڈے کاغذاں جالے بھی 50 ہی نے تسی 5 پڑھو گے اجر 50 دا عطا فرماواں گے حالے بھی کوئی آکھے جی مینوں ویل نہیں ملدا نماز پڑھن نوں مولوی جی میں تاراں کڈن ڈیا ہاں اوے تاراں چھڈو تاراں لے جڑیاں حوض کوثر تے ملدیاں نہیں اچھا اے تاراں نمازیاں نوں نہیں ملدیاں آ جڑے نماز پڑھدے نے دودھ نہیں پیندے بولو یار پیندے نے کہ نہیں پیندے بڑے لوگ اسی ایسے ویکھے نے حالے بھی وینے آ پے 5 وقت دے نمازی بھی نے ڈنگر بھی سامدے نے پٹھے بھی لیاوندے نے کتردے بھی نے پاندے بھی نے ہاں جی گتاوا بھی کردے نے مجھا چوندے بھی نے سارا کچھ کردے نے 5 ویلے دی نماز بھی پڑھدے نے راتی اٹھ کے تہجد بھی پڑھدے نے تو کو وکھرا مجھا رکھ کے بہ گیا حضرات آؤ کبیرہ گناہاں تو بچو اور نماز چھڑنا بھی کبیرہ گناہ ہے نماز چھڑنا بھی بولو کبیرہ کفر دا فتوہ لگتا ہے میرے پیغمبر لگا رہے ہیں جنہیں نماز چھڑی کافر ہو جائے گا یہ دو وڈ کے کبیرہ گناہ اور کیڑا ہونا اللہ مینوں تو انو 5 وقت دا نمازی بنا دے اللہ سانو پابندی نہ نماز پڑھنے والا مسلمان تے مومن بنا دے نمازی بن جاؤ اے دے چی خیر جے دنیا دی بھی تے آخرت دی بھی میں جو کوئی سبق سنایا ہے اللہ میرا سنانا قبول فرمائے تے ایک دعا کرو ہاں اللہ سارے بیمارانوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے میں بھی تھوڑا جہا مریض ہاں تے تواڈے سامنے ہی جویں دی صورتحال وچ تقریر کیتی ہے اللہ کول دعا کرو اللہ جننے بیمار نے ساڑھے ساریاں سمیت ساریاں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے اللہ سارے فوت شدگان دی مغفرت فرمائے اور جننے پریشان نے سب دی اللہ پریشانیاں دور فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب